ارشاد رب العالمین، مولا فرماوندا، قد جاءکم من اللہ نور وکتاب مبین۔ سوہنا مولا فرماوندا ہے، تحقیق والی بات ہے، جیہڑا رب ولوں تہاڈے ول آیا ہے، او نور ہے۔ جیہڑی نال مبارک کتاب لے کے آیا ہے، او وی نور ہے۔ اللہ دا قرآن وی نور ہے، صاحب قرآن رسول اللہ وی نور ہے۔ آ میرا بھائی، آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے او مبارک معجزات جنہاں نوں اللہ سوہنے عرشاں فرشاں تے ظاہر فرمایا۔ رسول اللہ دی مبارک ولادت دے او چند معجزات میں جناب دے سامنے پیش کرن لگا واں۔ حضرت سیدنا آدم علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام توں لے کے عیسیٰ روح اللہ تک جتنے وی اللہ سوہنے دے انبیاء و رسل تشریف لے کے آئے نیں، لیکن اللہ سوہنے اس عزت اعزاز شان نال کسے نبی نوں نہیں لیاندا، جس انداز نال اپنے پاک محبوب نوں لیاندا ہے۔ انج پیا لگدا وے عرشاں فرشاں دا نظام اللہ سوہنے تبدیل فرما کے رکھیا سی۔ میں جنہاں کتاباں چ بیان کرن لگا واں، تاریخ الخمیس فی احوال انفس نفیس، محدث امام حسین دیار بکری رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت تے حدیث دی کتاب ہے۔ دوسری مبارک کتاب سبل الہدیٰ والرشاد فی سیرت خیر العباد، اے امام شامی رحمۃ اللہ تعالیٰ علیہ دی جناب سیرت دی کتاب ہے۔ وچ میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے او معجزات صحیح ستہ حدیثاں روایات دے نال میں جناب دے سامنے پیش کرن لگا واں۔ محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی آمد مبارک دا جدوں ویلا آن والا سی، اللہ سوہنے نے آسمان دے جنے فرشتے آئے سن، جنگلاں دے اندر رہن والے، خشکیاں، سمندراں، دریاواں دے رہن والے، سارے فرشتے، روئے زمین آسماناں تے، اہتزت الملائکۃ فرحا، خوشی دے نال وجدے چا گئے۔ فرشتے اک دوسرے نوں مبارکاں پیش کردے سن، خوش ہووو، محمد پاک دے آون دا ویلا قریب آ گیا وے۔ وأخرج أبو نعيم عن ابن عباس رضي الله تعالى عنه قال: كان من دلالات حمل رسول الله صلى الله عليه وسلم أن كل دابة نطقت تلك الليلة بإذن الله عز وجل وقالت: حمل بمحمد صلى الله عليه وسلم۔ جس رات اللہ دے نبی تشریف لے کے آونی سی، قریش مکہ دے جانور جنے آئے سن سارے، او انج بولے جویں انسان بولدے نیں۔ روئے زمین دے جانور بول پئے تے بول بول کے اک دوسرے نوں مبارکاں پئے دیندے سن، خوش ہووو، محمد پاک دے آون دا ویلا قریب آ گیا جی۔ ہاں، انہاں خوش ہو کے مبارکاں پیش کیتیاں۔ میں جناب وقت تھوڑا، جلدی جلدی اگاں چلاں، اپنا موضوع دوسرا حصہ بیان کراں۔ آسمان دے تارے روئے زمین تے آ گئے، آسمان نوں نہ چھڈیا وے۔ اماں آمنہ پاک فرماندے، جس رات میرے پتر محمد پاک دی ولادت ہو گئی سی، میں اک جناب پرندیاں دا گروہ تکیا وے، جنہاں دیاں جناب چنجاں سبز زمرد دیاں ہے سن۔